اج دا اگلا جیہڑا محاورہ اسیں لے کے آئے آں تہاڈے واسطے، اوہ اے ہماتڑ۔ ساریاں کولوں پچھدے آں کہ ہماتڑ دا سانوں مطلب وی دسو، ایہدی ونڈ وی کر کے، تے نال ہی ایہناں نے نظم تیار کیتی اے ہماتڑ تے، اوہ وی تہانوں سنانے آں۔ جی سر جی۔ السلام علیکم جی۔ میرے نا سارے پنجابی دے نال پیار کرن والیو، اللہ تہانوں خوش رکھے۔ ایہنے نا ہن جدوں شوکت نے پچھیا نا، ہماتڑ ایہہ لفظ اک۔ جی۔ جے ہماتڑ دے نال ہماتڑ ساتھ لا دے گا نا، جی جی۔ فیر محاورہ بن جائے گا، ایسا ایہہ ہماتڑ ساتھ اے۔ اوہ انج ہوندا نا وی جیہڑے آ گزارا مساں نہیں ہوندے، ہینڈ ٹو ماؤتھ جیہنوں انگریزی سددے نیں۔ ہاں جی۔ وی اونا کما لیا، اونا کھا لیا۔ کھا لیا۔ سادہ جیہا غریب جیہے لوک۔ صحیح۔ اوہناں نوں سددے نیں ہماتڑ ساتھ۔ اسیں جدوں لفظ ہماتڑ لاواں گے نا، جی۔ اودوں آکھاں گے جیہڑا نا مساں تھوڑا باہلا جنہاں دا گزارا ہوندا۔ جی جی۔ اوہ ہماتڑ ساتھ۔ میں جیہڑی نظم سناؤنی اے نا، جی۔ اوہ میں ہماتڑ ساتھ تے نہیں سناؤنی، اوہ میں ہماتڑ ہی سناؤنا۔ ہن ہماتڑ کیہڑے ہوندے نیں؟ تسیں ایہہ ویکھو نا وی اسیں اوہ جیہڑے آ ووٹ والے آؤندے نیں نا، اوہناں نوں آکھیا ساڈے نا، مینوں چیتا آ گیا گل تے، مسیت دے اگے کھڑی سی بس۔ جی۔ تے اوہناں آکھیا وی اوہ جانی اوتھے بریانی کھواؤن گے، بڑی کرن گے تے اوتھے جلسہ کتے نون لیگ دا ہو رہیا۔ اوہ اک ساڈے نا ایتھے شریف بٹ the بھرا اودوں زندہ ہوندا سی رفیق، جی۔ اوہنے سارے تگ و دو کر کے سارے پنڈ دیاں نوں، فیر سانوں سیر دے وی کوئی شوق ہوندے، شہروں پھر آواں گے۔ صحیح۔ تے کوئی بریانی کھان دے وی شوق ہوندے۔ اوہ جیہڑے ہماتڑ ساتھ سارے سن ہماتڑ، اوہ سارے بس ہی بہہ گئے۔ جی۔ سویرے اوہناں بس چھکی، نہ پانی پین دتا نہ ہور، اقبال سٹیڈیم چ لے گئے۔ ساری رات ذلیل کر کر کے نا، تے اوہ نہ کسے نوں پتہ لگے، اوہ پتہ نہیں اوہ لیڈر نے کدوں آؤنا سی، اوہ سارے اوہناں نوں ذلیل کردے نیں۔ صحیح۔ اوہ ذلیل کر کے چھڈ گئے۔ اسیں سارے ہماتڑ انج ہی ذلیل ہونے آں۔ ووٹ ساڈے ہوندے نیں، اوہ ووٹ اسیں پاؤن ٹر جانے آں۔ اوہ ساڈے جیہڑے سیاستدان نیں نا، آہ ساڈے ہماتڑاں جیہیاں تے اوہ موجاں کردے ہوندے نیں۔ تے ساڈے واسطے تے لتر ہی رہ گئے جی۔ ہن ویکھو نا، ہماتڑ اسیں کی کرنے، تاڑیاں ماری جانے آں۔ اوہ سانوں لیگ جیہی اک پئی پھردی جے، ایہہ فلانی لیگ ہو گئی ساڈی، اوہناں دی گفتگو جیہڑی، اوہ جیہڑے اسیں کیہڑے پاسے جائیے؟ اوہ جتھے اینی وزیر اعظم دے دفتر دی جیہڑی اوہ گفتگو سنی جاندے نیں، تے اوہ ساڈے ہماتڑ اسیں کی کر سکدے؟ ہماتڑ اسیں کی کر سکدے؟ سانوں تے جیہڑے اوہ پتہ نہیں، اوہ سن لئی دے تے اسیں لا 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 کر کے مگر لگے ہوئی دے تے چیز جیہیاں وی چڑھدیاں نیں۔ یار، مسلمان ایڈے ہی اسیں رہ روہ گئے آں وی جے امریکہ آہندا جی ایہہ بندے نوں لاہ دیو، صحیح۔ تے ایہہ جے تسیں نہ لاہو گے تے اسیں تہانوں مار دینا، تے اسیں دبا دب جا کے اپنیاں اوہ سارا انتظام ہی اوہناں دے گھڑ کے، ایہہ نہیں ہماتڑ۔ صحیح۔ تاڑیاں مارن والے نہیں ہوندے، لا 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 کرن والے پچھے لگے ہوندے۔ ہماتڑ اوہ جے وی اوہناں نوں جا کے مولویاں آکھیا، تہاڈا مردہ جیہڑا جنت ٹر جائے گا تے سارے کیلے کولے کٹ کے دے۔ اوہ جا کے نا، جے فیر کوئی گل کر بہیے نا، تے اوہ یار فیر اگوں لڑائی وی پاؤندے جے۔ تے اوہ ساڈے ہماتڑ، اوہ جا کے غریباں دے گھر اگے شے کوئی نہیں ہوندی، اوہ سارے کلاں دے وچ کھا جاندے جے، مولوی شولوی۔ تے اوہ جے ساڈے رنگا گل کرے نا، تے اوہ آہندے نیں، ایہنوں دین دا پتہ ہی کوئی نہیں۔ میں نا ایتھے گل کردیاں نا، میرے شوکت نے دسیا سی وی اک بندہ جیہڑا نا، ایہو ہی مینوں دسدا، اوہ آہندا سی وی ایہہ بندہ جو آ شاعری شوری پڑھدا پڑھدا رہندا، تے کوئی تبلیغ دا کم کرے یا کوئی درس دیوے یا کتے مسیت محلے۔ میں اوہدے واسطے وی دسدا وی میں تے ہماتڑ ساتھ ہی آں ماڑا جیہا، تے میں سکول توں لے کے نا ایم ایس سی دیاں کلاساں پڑھائیاں نیں۔ تے یقین جانو، ایہو اوہ اک تے کسے دے متعلق گل کرن لگیاں نا، یا تے سفر کریے، یا اوہدے نال روٹی کھائیے رل کے، تے یا کاروبار، فیر پتہ لگدا۔ ہن میرے نال تے اوہ جیہنے تن کم، میرا کسے نوں کی پتہ۔ اوہ مینوں جیویں میری تنقید کری جائے، اوہ سر متھے تے، اوہ ساڈے واسطے چنگا ہی سوچدے ہون گے۔ میں ساری زندگی آ جیہڑے نقل مارن توں ہٹایا، بوٹی نہ لاؤ۔ جی جی۔ اک بندے تے میرے کول امید سی، قرآن دا حافظ سی، قاری بڑا نعت خواں، نیک وی بڑا، ہے وی نیک۔ اوہنوں اخیر تے پچھیا، اوہنے آکھیا، روشن دان چوں کسے نے کاغذ سٹیا تے میں وی بوٹی لا لئی۔ میرے اوہ وی، میں بوٹی توں نہیں ہٹا سکیا۔ آپ میں سارے پرائیویٹ امتحان، ایف اے توں لے کے ایم ایس سی دا، ایم اے دو نیں، اردو دا وی، پنجابی دا وی۔ جی۔ اوہ پبلک سروس دا وی دتا اے۔ میرے تے حرام جے وی جے کسے توں پچھیا ہووے یا نقل لائی ہووے۔ ایہو ہی میں اگلیاں نوں دسنا۔ تے میرے بھائیو، جیہڑا ہماتڑ ساتھ نیں نا، میری اوہناں واسطے آ ہماتڑ لوک۔ جی جی۔ ہماتڑ دا معنی پچھنا، ہماتڑاں واسطے ایہہ جے وی تسیں ساریاں جنت چ جانا اے، جنہاں لا الہ پڑھ لیا، پر پڑھو ڈھڈوں۔ منافق نے کوئی نہیں جے جانا۔ جے تسیں نا بھاویں سنی ہو، شیعہ، وہابی ہو، کوئی نہیں، ایہہ سکول آف تھاٹ نیں۔ اسیں تنقید وی پڑھاؤندے رہے آں۔ جی جی۔ کوئی کسے شے دی اسیں تنقید پڑھاؤندے رہے آں نا۔ ہاں جی، ہاں جی۔ کوئی تنقید مارکسی، اوہ مزدوراں دی گل کردے نیں، کوئی نفسیاتی اے، اوہ نفسیات دے طریقے نال کردے نیں، کئی تقابلی تنقید اے۔ ایہہ سکول آف تھاٹ نیں، ایہہ گروہ نیں سوچن والے۔ ایہہ سارے سوچن والے اک اچے گروہ نیں۔ ساڈا جیہڑا ماتڑاں دا ہے نا سوچن والا، ایہہ سانوں رزق روٹی لے کے بیٹھا جاندا۔ سانوں تے نا رب نے پچھیا خوجے کولوں، خوجیا بڑا سیانا اے، جنت دوزخ تیرے سامنے، کتھے ڈیرا لانا اے۔ خوجے اگوں عرض گزاری اے، خالق مخلوقاں دے دو پیسے دی بچت، جدھر میں تے اودھر جانا۔ اسیں جیہڑی نا اوہ دو پیسیاں دی بچت والے پاسے پے گئے آں۔ تے ماتڑ جیہڑے آ سدھے سدھے ہوندے جی، آہ جیہڑے آ گزارا کرن والے، کسے چودھری دے کول بہہ لیا، اوہدی خوشامد کر لئی، اوہدے کولوں بچ بچا کے لنگھ گئے۔ تے جے ماتڑاں دا بس گزارا ای جے۔ تے جیہڑے ہے نیں وڈے چھوڈے پٹ، اوہناں نے چھوڈے پٹے جے، بھاویں اوہ کسے دا پٹ لین، بھاویں کمیشن ایجنٹ نیں، بھاویں کوئی بیوروکریٹ نیں، یا جیہڑے رشوتاں لیندے نیں کوئی، اوہ ہے نیں، تے اوہ ہے نیں اتلا طبقہ۔ تھلے والا جیہڑا اے ماتڑ ساتھی اے۔ تے ایہہ کوئی پتا نئیں، میں وضاحت کیتی، ہن سوال میرے تے کردا کوئی نئیں۔ جے ماتڑ دی جے سمجھ لگ گئی اے نا، تے ٹھیک اے۔ نئیں تے اوہدی ماتڑ دی جیہڑی اے نا، میں اج اوہ نظم سناواں گا نا، ایہدے وچ کجھ نہ کجھ نا ایہہ وضاحت ہو جائے گی۔ ماتڑ ساتھ آکھیے محاورہ اے، ایہہ نرا ماتڑ اے نا، ایتھے میں ماتڑ دے معنی کی نیں، اوہ ذرا وضاحت ہو جائے گی۔ ماتڑ نیں جیہڑے اسیں آ سادہ جیہے لوک، نچلا طبقہ۔ جی، بالکل۔ ایہہ ماتڑ ساتھ۔ میں نظم پڑھن لگا جی۔ ماتڑ، ہماتڑ، ہماتڑ نال۔ دھکے ٹھیڈے کھان ہماتڑ، دسو کدھر جان ہماتڑ۔ واہ جی واہ۔ دھکے ٹھیڈے کھان ہماتڑ، دسو کدھر جان ہماتڑ۔ لیڈر لٹی جان ملک نوں، لیڈر لٹی جان ملک نوں، دیش دی خیر منان ہماتڑ۔ بس ساڈے رنگے منگدے جے خیر، لیڈراں نوں کوئی احساس نئیں جے۔ لیڈر لٹی جان ملک نوں، دیش دی خیر منان ہماتڑ۔ رشوت خور خوراکاں کھاون، رشوت خور خوراکاں کھاون، بھکھ نال آڈھا لان ہماتڑ۔ چپ رہندے نیں، کجھ نئیں کہندے، بھولے جیہے انسان ہماتڑ۔ نکے وڈے ہر اک دے لئی، نکے وڈے ہر اک دے لئی ہو جاندے قربان ہماتڑ۔ تے بھول پنے وچ اپنا ای انور، بھول پنے وچ اپنا ای انور، کر لیندے نقصان ہماتڑ۔ دھکے ٹھیڈے کھان ہماتڑ، دسو کدھر جان ہماتڑ، دسو کدھر جان ہماتڑ۔ جی تے سجنو، تہانوں یقیناً سمجھ آ گئی ہوئے گی، وضاحت جیہڑی اوہ مل گئی ہوئے گی گلاں دے ذریعے وی تے نال نظم دے ذریعے۔ اگلے محاورے واسطے، اگلے لفظ واسطے جناب اسیں فیر حاضر ہونے آں۔ رب راکھا جی۔